بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، دیس پنجاب the culture دنیا وچ اپنی وکھری پہچان رکھدا اے۔ اس کلچر پچھے ہزاراں ورھے موجود نیں۔ خاص کر ساڈی فکر تے دانش دنیا دی ہر تہذیب لئی اک مثال دی صورت رکھدی اے۔ میں جیکر گل ہڑپے توں شروع کراں تے فیر ایہہ دلیل وی سامنے آوے گی کہ جدید شہری زندگی دی نینہہ ایتھے رکھی گئی۔ ایہہ شہر اس قدر جدید تے انسانی سماج دیاں لوڑاں پوریاں کرن والا سی کہ تسیں اوہدی رہتل دی جھلک اج دے ترقی یافتہ ملکاں دی معیشت ویکھ سکدے او۔ ہڑپہ صحیح معنیاں وچ اجیہا تجارتی مرکز سی جتھے حیاتی دیاں لوڑاں پوریاں کرن لئی اجیہے ہٹ موجود سن جتھے انتہائی جدید بنیاداں اتے کاروبار کیتا جاندا سی۔ میں حیران ہوندا واں کہ اوتھے سانوں اجوکے ویلے دے سب توں وڈے کاروباری ذریعے، مطلب کریڈٹ کارڈ دی رسم وی وہالی دیندی اے۔ مطلب ایہہ کہ جد تسیں ہڑپے دی منڈی وچ وپار کرن لئی جاندے سی تے فیر تہانوں تن اٹاں دے دتیاں جاندیاں سن۔ ظاہر اے ہر اٹ دے بدلے سونا یا کجھ ہور چیزاں لے کے تہانوں خریداری لئی ایہہ اٹاں نما کریڈٹ کارڈ فراہم کیتے جاندے سن۔ وکھو وکھ اٹاں دا مل وکھو وکھ ہوندا سی۔ ایہہ تن اٹاں اپنی پہچان پاروں اس پوری منڈی دا نظام چلاؤندیاں سن۔ اک اٹ دکاندار نوں دتی جاندی، دوسری اس منڈی دی آڑھت چلاؤن والیاں کول جاندی تے تیجی اٹ سرکار دے خزانے وچ جمع ہوندی۔ منڈی دا ویلا ختم ہوندا تے ایہہ اٹاں نوں سامنے رکھ کے پورے دا پورا حساب کیتا جاندا۔ جو سرکاری خزانے دا حصہ ہوندا، اوہ سرکار وصول کر لیندی۔ نمبر 1 تے ایتھے سانوں اس ٹیکس دے نظام دی جھلک وہالی دیندی اے، جیہڑا اج وی ساڈے لئی اک بھل بھلیکھا بنیا ہویا اے۔ اسیں کروڑاں روپے خرچ کر کے وی اجیہا سسٹم نہیں بنا سکے جیہدے وچوں سرکاری ٹیکس ضائع نہ ہووے۔ اسیں ہر ممکن کوشش کیتی کہ ٹیکس چوری توں بچ سکیے، پر تسیں ویکھو، ساڈے وڈیاں اج توں 2500 ورھے پہلاں اجیہا جدید نظام بنایا جیہدے وچ سرکار نوں ٹیکس دتیوں بغیر تسیں اک آنے دی خریداری نہیں کر سکدے۔ ساڈا اج دا نظام، جیہڑا ہر ممکن کوشش دے باوجود ٹیکس the شفاف نظام ترتیب نہیں دے سکیا، اندازہ کرو ساڈے وڈیاں نے ہزاراں ورھے پہلے اپنے سماج نوں کس قدر جدید بنیاداں اتے اساریا سی۔ ایہدے نال نال جیکر اسیں ہڑپہ دی تہذیب دا جائزہ لئیے تے اوتھے پکے مکاناں وچ رہائش ایہہ گل ثابت کردی اے کہ جد دنیا دیاں وڈیاں تہذیباں ہالے ترقی دی راہ لبھ رہیاں سن، ایتھے پانی دی نکاسی تے ایہدے نال نال دوجیاں سبھے سہولتاں موجود سن۔ پکے مکان، پکیاں گلیاں تے ہر اوہ سہولت جیہڑی اجوکے ویلے دی تہذیبی لوڑ اے۔ ہڑپہ دے لوک جتھے کھیتی باڑی نال اپنے وسائل پیدا کردے، اوتھے اوہناں دے ہتھاں دے بنے برتن وی دنیا دی اک مثال دی صورت پیش کیتے جاندے نیں۔ تسیں ویکھو کہ جیہڑیاں چیزاں سانوں ہڑپہ دی کھدائی دے دوران لبھیاں، اوہناں اتے بنے نقش و نگار ثابت کردے نیں کہ اس خطے دی تہذیب کس قدر شاندار سی۔ سانوں ایتھے دے آثار ایہہ وی دسدے نیں کہ ہڑپہ وچ موسیقی، مصوری سنے ہر اوہ آرٹ موجود سی جیہڑا کسے رہتل نوں ممتاز کردا اے۔ سجنو تے مترو، ایہہ اوہ گلاں نیں جیہڑیاں دنیا دے ہر خطے وچ بڑے مان نال بیان کیتی جاندیاں نیں۔ لوک دسدے نیں کہ ساڈی رہتل کنیاں صدیاں تے ہزاراں ورھے پرانی اے۔ بدقسمتی نال ساڈیاں سرکاراں تے ساڈے سماج نوں ہڑپہ دی اس تہذیب نوں اپنا مان تران بنان دے تھاویں ایہدے الٹ ٹر کے اجیہے رسم و رواج نوں اپنی زندگی دا حصہ بنایا، جنہاں ساڈی رہتل نال کوئی تعلق نہیں رکھیا۔ اسیں ہزاراں ورھے پرانی تہذیب دے وارث اجیہی انتہا پسندی نوں اختیار کیتا، جنہے سانوں بربادی توں سوا کجھ نہیں دتا۔ ساڈی ہزاراں ورھے پرانی رہتل نال جیکر کسے دی فکری جڑت ہے، تاں ساڈے صوفیاء نیں۔ تسیں حیران ہووو گے کہ بھاویں ایہناں دا تعلق کسے ہور رہتل نال سی، اوہناں دے وڈکے کسے ہور دھرتی توں پنجاب آئے سن، پر اوہناں ایتھے آ کے ایتھوں دی رہتل اختیار کیتی۔ اوہناں دیاں کنیاں ہی پیڑھیاں پنجاب وچ اپنی حیاتی گزار گئیاں ہون گیاں، پر ساڈے بزرگاں نے جد وی گل کیتی، دیس پنجاب دی رہتل دے دائرے وچ رہ کے کیتی۔ اوہناں جان لیا سی کہ جیکر تسیں رب دے رسول دا پیغام لوکائی تیکر پہنچانا اے، تے فیر سب توں زیادہ ضروری ایہہ گل اے کہ ایتھوں دے لوکاں دی بولی تے رہن سہن اختیار کر کے اگانہہ گل ودھاؤ۔ ساڈے صوفیاء عربی، فارسی، سنسکرت تے دوجیاں وڈیاں بولیاں دے عالم ہون دے باوجود ہمیشہ پنجابی بولی وچ ہی لوکائی نال مخاطب ہوئے۔ ایہو وجہ اے کہ اوہناں دی شاعری ہووے یا فیر تقریراں، اوہناں دا اثر اج وی اونج ہی قائم اے، جیویں کوئی ساڈے دل وچ بہہ کے ساڈے نال ہم کلام ہو رہیا ہووے۔ تسیں ایتھوں اندازہ کر لوو کہ کسے دھرتی دی بولی کس قدر ضروری تے اہم ہوندی اے۔ جیکر اوہ بزرگ عربی یا فارسی راہیں تبلیغ کردے، تے فیر کدی وی لوکائی اوہناں دی گل اتے کن نہ دھردی۔ ایہہ لوڑ ہر اوہ بندہ محسوس کر سکدا اے جیہڑا لوکائی دی نفسیات دے علم دا جانو ہوندا اے۔ تسیں اگر کسے نال گوڑھیاں گلاں کرنیاں نیں، تے فیر سب توں پہلاں اوہدی بولی سکھو۔ اوہدی ریت نال آشنائی اختیار کرو تے فیر گل اگانہہ ٹورو۔ تہاڈے دوہاں دے وچوں تکلفات دے پردے ہٹ جان گے۔ سجنو، اج میں تہانوں ہڑپے ایس کر کے لے کے گیا واں کہ دس سکاں کہ اسیں کسے ماڑی تہذیب دے وارث نہیں۔ ایس دھرتی نے دنیا نوں رہن سہن دا طریقہ دسیا، جدید حیاتی دیاں لوڑاں تھوڑاں نوں محسوس کردیاں اوہناں دے حل وی دسے۔ اوہ لوک کنے ذہین سن کہ اج وی اوہناں دیاں کھچیاں لکیراں اتے کاروبار ہو رہے نیں، جدید شہر اسارے جا رہے نیں تے دنیا نوں دسیا جا رہیا اے کہ حیاتی نوں اس طرح گزارو گے تے تہاڈیاں مشکلاں گھٹ جان گیاں۔ ایہدے نال جیہڑی مثال جوڑی، اوہ ساڈے صوفیاں دا ایتھے آؤنا تے اس مگروں ایتھوں دی دھرتی the culture اختیار کرنا اے۔ مطلب ایہہ کہ اوہ بزرگ جاندے سن کہ اس دھرتی the culture اینا شاندار اے کہ لوکائی ایہہ توں ہٹ کے نہ گل سن سکدی اے تے نہ ہی گل سمجھ سکدی اے۔ مطلب ایہہ کہ اج توں ہزاراں ورھے پرانے لوک اپنی ہوند اتے مان کردے سن۔ اوہ سمجھدے سن کہ جے کر ساڈی کوئی پہچان ہے تے اوہ اپنی بولی تے کلچر اے۔ فیر اس بولی تے کلچر راہیں جے کوئی سانوں سدھی راہ وکھاندا اے تے قبول اے، نہیں تے بیلیا، توں اپنے گھر تے اسیں اپنے گھر۔ جد پنجاب نوں نقصان پہنچاؤن دی ریت چلائی گئی تے ساڈے دشمناں، جیہڑے پنجاب دی لوکائی دا وجود برداشت نہیں سن کردے، اوہناں نے سب توں پہلا حملہ اس رہتل اتے کیتا جیہڑی ہڑپے دی وارث سی۔ اوہ رہتل جیہنوں ساڈے صوفیاں نے اختیار کیتا تے اپنی تبلیغ دا ذریعہ بنایا۔ اس رہتل نوں مار مکاون لئی ایتھے بیگانیاں بولیاں نافذ کیتیاں گئیاں تے بیگانے ریت رواجاں نوں فروغ دتا گیا۔ اوہ فارسی سی، انگریزی یا فیر اردو۔ ایہناں بولیاں راہیں ساڈیاں نسلاں نوں ایہہ احساس دوان دی کوشش کیتی گئی کہ تسیں جس سماج نال تعلق رکھدے ہو، اوہ جہالت دی علامت ہے۔ بہرحال، ہر دور وچ پنجابی بولی نوں مار مکاون دی جیہڑی سازش ہوئی، اوہدے سامنے ساڈے دیس دے زمیندار کھلوتے وی تے قربانیاں دے کے ثابت وی کیتا کہ تسیں جنا مرضی زور لا لوو، اس دھرتی دی رہتل دا کوئی نہیں وگاڑ سکدے۔ اج وی اسیں اپنی بولی تے پہناوے دے نال نال اپنی دھرتی اتے موجود ہاں۔ ساڈے دشمن نے ہر ممکن کوشش کیتی، پر اوہ مٹ گیا، ساڈی بولی نہیں مٹی۔ سجن پیاریو، اسیں اج اجیہے موڑ تے کھلوتے ہاں جتھوں ساڈی بولی دا نواں سفر شروع ہو رہیا ہے۔ اوہ پنجابی فلم ہووے، موسیقی یا فیر شاعری، اوہنے ثابت کیتا ہے کہ جیہڑا رچھاؤ تے کشش اوہدے وچ ہے، اوہدی مثال کسے ہور تھاویں نہیں ملدی۔ اج ساڈی بولی بلندی دیاں نویاں منزلاں طے کر رہی ہے۔ ساڈا کلچر دنیا بھر وچ ڈسکس ہو رہیا ہے، پر کجھ بدبخت اجیہے وی نیں جیہڑے نہیں چاہندے کہ پنجابی بولی ترقی کرے، پنجابی رہتل اپنی مکمل پہچان دے نال ساڈی دھرتی دا تعارف بنے۔ اجیہے لوک کدی ساڈے لوک پہناوے دے خلاف بکواس کردے نیں تے کدی ساڈی بولی نوں ونڈن دی گل کردے نیں۔ میں اخیر اتے اوہناں سب نوں خبردار کر رہیا ہاں کہ حرام دیو بیو، جد تسیں نہیں سی تے پنجابی اودوں وی ہے سی۔ تسیں زور لا لا کے مر جاؤ گے تے پنجابیاں دا جھنڈا اودوں تک اچا ہی رہوے گا۔ لہٰذا ہر اوہ سازشی کن کھول کے سن لوے کہ ہڑپے دی تہذیب دے وارث اج وی اپنے محاذ اتے قائم دائم نیں تے کھلوتے نیں۔ تسیں جنا مرضی ٹل لا لوو، پنجابی تے پنجابی لباس دا کوئی نہیں وگاڑ سکدے۔ اخیر اتے ہر اس شخص اتے 10 نال ضرب دے کے لکھ لکھ لعنتاں، جیہڑا ساڈی پنجابی تہذیب نال جڑت رکھن والے لباس دے بارے بغض رکھدا ہے یا جیہنوں پنجابی بولی چبھدی ہے۔ جیوندا رہوے ساڈا سوہنا دیس پنجاب، وسدے رہن اس دیس پنجاب دے واسی۔ فیر ملاں گے، اجازت دیو، رب راکھا۔